صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد یا مولتی یا سیدت واغیثینی یا خفی اللطف ادرکنی بے حق لطف کل خفی یا خفی اللطف ادرکنی بے حق لطف کل خفی صلی علی محمد محمد مل کے خانواد تطہیر تے با جماعت درود تلاوت فرما معصوم فرمیندن معاشر دے میدان روشن ہو سی اس بندے دا چہرہ جڑا زندگی خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا ہے شفقت باغراں دی جو اپنے ٹائم وچ میں نہایت ممنون ساڑھے نازن ساڑھی بازم اجازت ہے میں نوکری شروع کر رہا ہوں بابا درود پاک مل کے باواز بلند پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات سید العرب والنجم کی المدنی کی لفی شانہی وما ارسلناک الا رحمت للعالمین نبی دی ذات صلوات درود سارے سے واجب مل کے باواز بلند پڑھو صاحب تاج ور میرا سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوات الصلاۃ والسلام علی حسین الغریب ظالم ودیاد نہیں دی کوئی نہیں منڑی وچ گربل دے تے بھاویں لاکھ قرآن اٹھاوے ایدی ماں ولی آئی ہاتھ رکھ پاسے دے بھی اٹھدا باندھا جا بھلا ہوئی مظلوم دے روڑ نوکرہ چاچا بسم اللہ بابا ہوئی دی گئی نہیں منڑی وچ گربل دے بھاویں لاکھ قرآن اٹھاوے ایدی ماں
ولی آئی ہاتھ رکھ پاسے دے بھی اٹھدا باندھا جا آخری ازادار تک سارے ہلکے دے ماتمی بنایا بغیر دلان کر کے ودیا دنوی کو خطرائے بہن رمی چادر دا گوس دیا سے ابا سبرائے آج دیگر وہ سال ڈڑی دی بہن دی باگردہ جی کراں بابا بڑے خلوص نال میرے بزرگوں تھوڑی بھی چاہیے نوکراں اچھا بابا سارے ماتم کرو اعلان کر کے ودیا نہیں کو خطرہ بہن رندی چادر دا گوس دیا سے ابا سبرائے آج دیگر وہ سال ڈڑی دی بہن دی باگردہ بسم اللہ بابا بسم اللہ بابا کدیں نہ رویں بسم اللہ بابا سید میں نوکراں مکان دے وارثو اعلان کر کے ودیا دے نہیں کو خطرہ بہن رندی چادر دا گوس دیا سے ابا سبرائے آج دیگر وہ سال ڈڑی دی بہن دی باگردہ بسم اللہ بابا دعا مل گئی ہے زیادہ دیری باغر انہوں ملاما انہوں نے احسان ہے یہ تو میرے بھرا چھوڑے حکم آفاق کیتے عباس دے بعد آدھا بیٹھے لوگوں ہون میں غریب ہاں بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بابا بسم اللہ کرام بابا شبیر غریب سڑے حسین دی غربت دا ہوکا عرشیں سونے فرشیں سونے صحیح جامان علیہ جنہوں دی چھوٹی اولاد ہے چاچا توری ہے دی قسم ہے جی میں 6 ماہ دی اصغر پینگے چھوڑے بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بابا بسم اللہ کرا ہی میں کہیں نہیں سونا میں تو آنے کول پوچھ دا ہوں 6 ماہ دا بچہ اپنے پیران تے چل سکتا ہے پینگا چھوڑے ارکان دے بہار ٹرنا شروع کی تس ڈاکٹر صاحب اتھے آئے جت کربلا دی گرم زمین نہیں چھوٹے چھوٹے ہاتھ متھے تے رکھ کے بیٹھا دے بابا اصغر دے ہونے غریب نظرہ بھلا ہوئی بابا بسم اللہ کرام اے خلوص ہے توارا بابا نہیں تھک دے مظلوم دے رومنا لے اے معجزہ علی دی تھی دا بس مزید قریب کرنا فضا لڑکنا دہل اکبر دی موت دا مکہ ہویا مظلوم پتران دیا لاشا چا چا کے تھکا ہویا غریب اٹھی نہ باندھا بہن دے خیمے آئے تو سنسرے نہیں شبیر اصغر دی ماں سرے بھائی جان جنہاں دی اولاد چھوٹی جان دے او ماما کو پتر ہونے نہ بہت پیارے تے جڑے جھولیاں آلے ہونے بھائی جان ماما کو بہت پیارے ہونے شبیر اصغر دی ماں دے خیمے دے بہرا کے رکے دوار کوثر ماں ایک پتر دیا چوٹیاں چم کے بیٹھی آدھی اصغر ماں تے رنج نہ ہوئے آج میرا پیکا وطن ہوئے آتے کو پانی ضرور پلاوا
صدقے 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 بابا بسم اللہ کرام بسم اللہ بابا میں نو کرام شبیر پر میں نسگار دی ماں میرے دے میں غریب نہیں میں حسین میں کو غریب کر گئے نا عباس دے بازو میں کو غریب کر گئی اکبر دی موت میں اماماں پھرداں فوجیں چراہ گھنا دے ماں باکر پوترا دینا محمل دینا صحیح چاوانا لے جڑے غریب ہونا وہ گلیں غریب آلیاں کریں من حسین ہائی مزاج دا غریب جڑے ماتم کرنا ہو فرمینن اصغر کو جا محمل تے سوار ہو پیکے وطن تے والوان میں جانا میدان جانے آلیا جانے شام جانے جی کراں جی کراں جی کراں بسم اللہ بابا بسم اللہ بابا حسین لکھاں سوار ہومن تاری جتی تو قربان کر دے ماں مگر میں ماں اے پترے کربلا دیا ماں دے حوصلے ہم جنہ 6 ماہ دے پتری بابا تیار کر کے موت دو بھیجنے بابا مشتاق حسین شاہ جی مالک کا رسایہ قائم رکھے تو قدمہ تے ہاتھ رکھ کے چھنیر صاحب دا لکھو ہے بند پڑھن لگا 60-65 سال پرانا ہے تو جڑے مسلح تے تری اکھ وس پوسی پورا فوجی بنا کے شبیر دے ہتھاں تے اصغر رکھس تے رو رو کے آدیت تسا بے شک پتر جوان دیتے ہئی مسلح دی اکبر دی آپ منصف تھی سے پیش کی توئی جدہ جنس رباب دے گھر دی آدھیے میرا پہرا 6 مہینہ دا گئی ویل جناب دے سار دی میں لکھ دے آہے کو تو بچ کو میں کو لوڑ نہیں اصغر دی جی جی بابا ہاتھ نہ جوڑو بابا میں نو کرام بسم اللہ بابا بسم اللہ بابا تائیں بے شک پتر جوان دیتے ہائی مسئلہ دی اکبر دی میں نے دیکھی بابا میں تمہید مکا چھوڑیے شبیر ہی میں چاہتے جی میں قاری قرآن کو چہندے ایڈی ادب تے حیالی بی بی ہے بزرگی میں پڑھتے رہنے چاچا وارث تا چہرہ نہیں دے دی شبیر دے قدمہ دو دیکھے مصائب تو خیرات دا نام ہے جڑے حاضر تھی سے دہان جاسی شبیری میں چاہتے حسین دے سامنے آئیے آدھی سردار ماں دے دل دی حسرتے میرے اصغر کو انہیں نہ چاہو جڑے جوان ہلکے دے ماتمی بیٹھے ہو فرمینن کی میں چاہاں آدھی ای میں چاہ آجی میں ماما چاہ دیا پرداداروں کو پتہ ہے ماما کی میں چاندیا نادی اصغر دا سر رکھ اپنے مونڈے دے ماں دے دل دی حسرات دے میدان دے بینیا تک میں اصغر دو دیکھا میرا اصغر میرو جی کراں بابا جی کراں بابا رلدہ بھائی جڑے حاضر بیٹھے ہو بسم اللہ بابا جی کراں میں پتر دو دیکھا میرا اصغر میں نے دیکھیں شبیر چاہ کے ٹورن پسر ساد آندہ دیٹھے بغیرتا دے فوج مب گئی جس پتران دیا لاشاں چاہ چاہ کے تھک پائے اور حسین قرآن میلہ لئی آندے بزرگان دا بندے محرہ لے ملک دے ہر ذاکر پڑے جدا آکسنا قرآن میلہ چاہیے آندے ترائے دین دا تسرنے مسلمانوں دا دے کے آدھے قرآن نہیں ناتے قرآن دا آخری ورگ ضرور ہے اے محنت ہے دوشائیاں دی کو تسکیدہ مجبور ہے جڑے رومن آئیو فرمینن میں مجرم ہاں تو دیا نظرہ وچ اے باز نباز قصور ہے آئی حقل رباب دی نامنگ پانی میں کو پتر مویا منظور ہے صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی بسم اللہ کرام پیاس آپ کو لگی ہے نہ بچے دا کریں بال خود پانی منگے تلیسوں جڑے عقیدت مند بیٹھے ہو اے سارے علی آلے آمن حسین دی مجلس انہاں دے ذہنے چاہیے 6 ماہ دا بچہ ترائے دین دا تسا
منہ کھلیں دے بند نہیں کر سکتا، بند کریں دے کھول نہیں سکتا۔ پانی منگسی کی میں انہاں کو نہیں پتہ اپنے دور دا علی ہے جڑے ادب تے ہائے کریں دے ہو۔ لاہور قیام پاکستان دے بھیجن 3 سال بعد 1950 موچی دروازے کانفرنس امام حسین دے نام نال ایک میٹنگ تھئی، کھڑے ہو یا بیٹھو میرا لفظ سمجھی، مسلط تیری آنکھ واس پوسی، ہندوستان دا وزیر تجارت ہے بھیجن، ہندو ہے مسلمان نہیں، اس کرسی تے بیٹھ کے ایک لفظ آقا ہے میٹنگ مک گئی ہے، لوگ روندے ہوئے گھران دے ٹر گئے ہن، تیرا جگر نہ ہلے جڑے شیعہ بیٹھے ہو، ہندو دی گل سنائے ہوا کئی پاکستان دے مسلمانوں، میں کو کربلا دے اس مسلمان دی آج تک سمجھ نہیں آئی، جے کربلا دے میدان وچ ایک ایو جے بچے کو تیر مارے، جے کو اے پتہ کوئی نہ تیر جھلن دے بعد روئندے یا حسیندے۔ صدقے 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 صدقے، بسم اللہ بابا، بسم اللہ بابا، بسم اللہ کرام۔ یہ کوئی پتہ کوئی نہ تیر جھلن دے بعد شبیر آباوی چاہیے اصغر آباد 9 لاکھ دی دیر لگی ہوئی، تو سہائے بیٹھے کریں دو 1400 سال بعد بھائی جان ملائکہ تو تسبیح چھٹی گئی، کیویں بولے سی میدان جڑے بے رزق یا بے اولاد بیٹھے باب الحوائج دا مسائب جھولیاں بدھا بے اے سچین دے پے ہن، اس سے لے کربلا دی زمین ہلیے، جنہ معصوم دے چھوٹے چھوٹے لب ہلے، ترائے دفعہ صدا بلند ہوئی العطش، بیٹھے اولاد علیہ العطش، مسلمانوں دوارے دریا پہ واندن میں ترائے دیاں دا دساں میں کو پانی دے ہو، چاونا لے اولاد علیہ بیٹھے دا درد یس کر دے لے جے جائے کمینے دے ہتھیں تیر آئی تیر زمین دے ڈٹھر، جندے حد نیزہ ہی نیزہ ڈٹا ایک بیدرے کیا دن کمینے تُزا دادے آوے باغی ایلا آدن باغی نہیں جڑا میدان پیا بلین اے دا عیسیٰ دا فخارے عیسیٰ ماں دی جھولی جبولا حسین دا سور میدان پیا بلین فوج اشکیاں آج حل جل مجنی آئی، اللہ لعنت کرے شمر حرامی دے حرمل دا موندہ ہلاکیاں دے حسین دے بچڑے کوئی ہو جیاں پانی پلا ود پانی دا نام نہ جاوے، اے آدھے بکواس نہ کر کربلا دے میدان جمع اکبر دے عباس واسطے منگایا گیا، آدھے 6 مہینے دا بچہ دا نشانہ بناور میری توہین ہے، میرا دے توہین نہ سمجھ جیڑا کام اکبر دے عباس نہیں کر سمجھے تائیں اگر تیر نہ جلایا تیری فوج باغی ہوئے سیا، اسے تو میں معافی منگدا بغیر دو تیر جد جیڑا جنگا ہے جو گھوڑے گمارا ویندائی ای بغیرت گوڑی لئیے شست جمعیے سے ہاتھ کام گیا دوجی دفعہ ہاتھ کمبا ہے شی میرے نمان ڈہلا کے آدھا ہے جا وجہ تیر اندار ایک بچے دا نشانہ نئے بڑا سلدہ آدھا شمر پاک نشانے دی نہیں اور میں تیر جلنا سامنے آلی گالی گنات حلویں دیئے آدھے اللہ جانے دی ماں یا بھیڑ رو رو کے آتی ہے جانگو ہوندی ہے نال جوانہ دے معصوم دے شیست جمع نہیں میرا ناز گرشد جی کرم بابا
جاندے ہاتھ نہیں رکھ دے بابل ہوائے جماعتہ میں جوانی مانو نوکر بابا آدھے میں تیر جلنا گالی گنا دا حلوے لیے آدھے ایک مستور جڑی وین کر کے آتی ہے جنگ ہونی نال جوانا دے معصوم دے شیخ جمع نہیں میرا نازک رشتہ بسم اللہ بابا بسم اللہ بابا جڑے ہاتھ بلان ماتم واسطے ملک دی ہو گئے اوکھے وینا تے آدیا تو آدھے شیعہ روندے کیوں ہیں شیعہ مر کیوں نہیں ویندے کربلا دے جتنے شہید ہوئے اولاد علی جگر نرم ہوئی تھا ماتم کریاں دا اکبر کو پرچی لگی ہے سینے جو خون بہرا عباس دے بازو کلم ہوئے خون بہرا کربلا دا پہلا شہید اسوارے اور میرا تیر مارا گل جو خون نہیں ماد کھیر مارا دویات مدہ تیرا گیا دے بابا اور راضی ہے جی کرم بابا بسم اللہ بابا میں نو جی کراں بابا اوکھی دعا دل وچ رکھے آخری ڈرائیور جنہاں دا وعدہ کیتا ہے جڑے عزادار ہون تک ہائے نہیں کر سکے کربلا دا جتنے شہید ہوئے جڑے سید بیٹھے ہو اکبر دی برچی حسین کڈی تے مگر چاچا جدن لگ دی رہی ہے حسین دور آئی اولاد علی بیٹھے ہو شالا پتران دے درد نہ دیکھو قاسم دے ٹکڑے کٹھے تکیتے نس مگر جدن ہوں دے رہن حسین دور اولاد علی کربلا دا پہلا شہید اسوارے اور جہنہ تیر حسین آندے جتھا حسین لگتا ہی جتھا چڑھا تیر اسوار کو نہیں لگا حسین دا بازو زخمی بسم اللہ بابا جی کراں بابا سونی مکان پئی ہوندی ہے چارا سوامن جتلے محمد دی دھی درمال ہوئے قبر دی رات سوکھی ہوئے دیئے غیرت تالے کٹھے ہوئے پودر کو ہتھاں دے جا کھڑا ہے غربت سن سے حسین دی غیرت تالے اسغر دا خون ہتھاں دے جلس ارادہ کی تے زمین تے سٹا زمین کبھی حسین قیامت تک سبزہ نہ دے جا جڑا ہون تک حیران بیٹھے حسین دے باب الحوائج دی غربت کھڑا پڑتا ارادہ کی تے آسمان تے سٹا آسمان جوال ہے حسین قیامت تک بارش نہ دے جا ایڈا غریب پیو ہے جے اصغر دا خون پھر کے داڑھی تے ملنا شروع کیتا آدھا دادا ابراہیم امتحان حسین دے آدھا میں غریب میں ہتھاں تے پوتر ودا جی کراں بابا بسم اللہ بابا بس آخری وین جے وعدہ کیتا ہے سارے خیرات تے چلو میں منبر حوالے کراں غیرت تھالے پوتر ترائے دفعہ کٹھا ماں دروازے تے دٹھا پردادار گواہی دے سن کوئی گھر نہیں جے کو موت نہ روایا ہوئے چاچا میں تو آدھے کول پچھدا اللہ نہ کرے جے ماں دا کریال جوان پوتر مار ونجے میں کو ہر عزادار جواب دے ماں کتنے دی رون دیئے کل خانی تک روسی 40ویں تک روسی رشتہ دار تسلیاں دے دن ماں کو حوصلہ ہوئے چاونا لے اللہ نہ کرے جے ماں دا جھولی آلا مر وجے ماں ساسا دے نال رومیے جڑے عزادار آیا ماں تو دروازے تے ڈٹھا ہے پوتر کسداری ہے تیری ہائے دی قسم ماں رنی نہیں شام غریب آئی ہے نہیں رنی رسیاں پہندی رہی ہے نہیں رنی ظلم دے کے اتے ماں دا محمل آئی تلے پوتر دی سانگ آئی
غریباں دا قافلہ ٹردا